جنت فرتعو، جب جنت کے باغوں میں آؤ تو کچھ کھا پی لیا کرو۔ جنت کے باغ نہ پوچھے جی وما ریاض الجنہ، اے جنت دے باغ اتھے دنیا چ کتھے؟ آپ نے فرمایا المساجد، ادھے ویکھنا ذرا مشکل ہے، بہرحال میں تھوڑے تے اعتبار ہے اصحاب الیمین تے، المساجد مسیتاں۔ اچھا تے فرتعو، رتا یرتا دا مطلب ٹکر کھانا نہیں ہوندا، اے دا معنی ہوندا پھل کھانا۔ ارسلو مانا غدا یرتا و یلعب، اے پھل کھاتے کرو۔ پھل کیڑے نے؟ آپ نے فرمایا سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ واللہ اکبر۔ فرمایا اے ترائے اس جنت دے باغ دے پھل نے، جیڑا انہاں وچ جملہ بول سو انہی یقین رکھو کہ میں جنت دے باغ دا پھل کھا لیا۔ تے جنت دے باغ دے پھل سبحان اللہ وہ چھوٹے چھوٹے تے نہیں نا، میں ایک مولوی صاحب کول سٹیج تے بہ کے سنیا، وہ تقریر کلا کردا، اتوں میں کرنی آئی، پرانی گل ہے 20 سال پہلے دی، ہن دی نہیں۔ وہ کھلوتا دا بھائی، بھائیو جنت کے پھل کا آپ کو پتا ہے کتنے کتنے بڑے ہوں گے؟ لوگ آکے جی دسو، اس آکے جو جنت کے بیر ہوں گے نا، بیر جان دے سدرا بیر، اس آکے بیر گھڑے گھڑے جتنے ہوں گے؟ یقین کرو میں آپ حیران ہو گیا، بھائی انو کھاسی کون گھڑے جڑے بیر نو؟ کیلے اتنے لمبے ہوں گے، ہن میں لمبائی نہیں دسیندا، اس تاکیا مسجد دے مینار جڑے لمبے ہو سے، خدا دے بندے اتو بھی متشابہ، بالکل حجم دے لحاظ نال، رنگ دے لحاظ نال، اسی طریقے نال ہونے، صرف انہاں دا اثر تے سواد تے لذت ہو رونی۔ چلو تسا اج بیر نہیں کھانے، اج سیب کھانے، سیب واسطے منہ چنگا پٹنا پمدا، نکے نکے بیر نہیں کھانے، چنگا کھانا۔ سبحان اللہ، اے تو ہویا بیر کھاونا، اے تے جویں اگے بیٹھے آتے ہو، سبحان اللہ، اے تو بیر نہ کھاؤ، سیب کھاؤ۔ جنت جدو جنت دے مالک نے آکھیا ہے کھاؤ جو مرضی، کوئی کنجوسی نہیں کرنی چاہی دی، کھان اچ دین والے وچ کوئی کنجوسی نہیں۔ ان للہ ملائکۃ سیارۃ فضلا یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر، اللہ دی ایک سپیشل جماعت ہے الگ فرشتیاں دی، جیڑی صرف ذکر والےاں دے نام لکھ دی ہے۔ یلتمسون تلاش ودے کرتے ہیں، کوئی بیٹھا اللہ دا ذکر خالص کرن والا، جے کسے نو کوئی لب جائے ٹولی کوئی جماعت، وہ باقی دیاں نو وی سڑ لیندا ہے سارے نو، الومو الہ حاجتکم، وہ لب گیا کام جڑے نو چلے آسے، کٹھے ہو ویندن سارے دے سارے۔ تحفہم الملائکۃ باجنحتہم من الارض الى السماء الدنیا، او آن کے انہاں پان والے نو اپنے پرا نال ڈھانپ لیندن، تے کتنے ہوندن زمین کو لے کے آسمان تک، انہاں لکھی رکھے جی فلانا اے بیٹھا دا، فلانا اباسی پہ لیندا، منہ دے کو ہاتھ ناس دیتا، فلانے نے الحمدللہ آکھیا، فلانے نے اللہ اکبر آکھیا، سارا لکھ کے اللہ کو لو گئے۔ اللہ نو سب کچھ پتا ہوندا ہے، لیکن پوچھدا ہے، فخر کردا ہے کہ اے جنہاں دے تے اعتراض ہویا، اتجل فی من یفسد فی، اے ہن اپنی زبان نال بھلا کی آندے، اس لے تاں تے نہ نو سبحو بحمدک و نقدس لک، ہن تے سن نہ کون تسبیح پیا کردا ہے، کون تقدیس پیا کردا ہے، جنے جی کمال ہو گیا ہے، اساں ویکھیا جی تیرے بندیاں نو سارے تے سارے یسبحونک و یذکرونک و یحللونک و یمجدونک و یکبرونک، کوئی سبحان اللہ، کوئی اللہ اکبر، کوئی لا الہ الا اللہ۔ اچھا اللہ دا حل رہو نہیں، مینو ویکھے ہو جانے، ایڈی محبت تے عشق، محبت ویکھ کے کریندی نا، میں چھوڑا نو پتا فیس بک والے، لیکن اللہ نال محبت ان ڈٹھے ہاں، یہ ویکھے ہو تا کوئی نہیں، تینو اتنا میں نو یاد کر دیں، تے جی ویکھ لویں تے وقت کتنا یاد کرن گے جڑے جی، پھر ساڈے اندازے دے مطابق نہ کو سمنا، کھانا پینا، آرام کرنا، صرف ذکر ذکر
اللہ دا اے تواڈی گواہی ہے، میری گواہی کیا ہے؟ انی اشہدکم انی قد غفرت لہم، میں تانوں گواہ بنا کے کہہ رہا ہوں کہ میں انہاں ساریاں دی بخشش کر دوں۔ نادا ملکم من السما، ایک فرشتہ آواز دیندا ہے اللہ نو، اللہ نو آدھا اللہ میں خود ایک ڈٹھا ایک بندے نو، ان فی ام رجلن اتا لحاجت ہی، وہ اپنے کم واسطے آیا، ذکر واسطے کوئی نہ آیا، کسے بندے نال انو کام آئی، بندہ بیٹھا مزے تے ہوں، وہ اٹھی وے تے انو ملے، پتہ نہیں پیسے لینے آس کے کام، اتا لحاجت ہی اپنے کام نو آیا، بہرے آ تو انہوں دے کٹھے، اچھا بہرے آ انہوں دے کٹھے، جی بالکل بہرے، تاں تو میں اس دا نام لکھیا۔ اگو اللہ کے جواب دیندا ہے، ہم الجلسا الذین لا یشکا بہم جلیسہم، او خالص میرے واسطے جمع ہون والے لوگ، او ایڈے خوش نصیب ہیں کہ انہاں دے کٹھے جڑا بہ رہا ہے میں انہی معاف کر۔